پتہ نہیں، حضرت حسین دی عظمت دا پتہ نہیں، حضرت حسین دی حشمت دا پتہ نہیں، یہ پتہ کرنا چاہتا ہے اللہ دی قسم ہے میں تینوں حضرت حسین دی شان حضرت محمد الرسول اللہ دی زبان چو دساں۔ اللہ دے پاک پیغمبر فرما دے اللہم انی احب حسینا فأحبب من احبہما، اے میرا اللہ میں حسین نال پیار رکھدا، اللہ جڑا میرے حسین نال پیار رکھے تو اس نال بھی پیار رکھ، اللہ میری محبت حسین دے نال ہے، جڑا میرے حسین نال محبت کرے او دے نال تو بھی محبت شروع کر دے۔ من ابغض حسین فقد ابغضنی، جڑا بندہ میرے حسین نال نفرت کر لوے، میرے حسین نال بغض رکھ لوے، میرے حسین نال دل وچ دشمنی پال لوے، میں محمد اعلان کرن لگا فقد ابغضنی، او کلمہ میرے نام دا پڑھدا رہے، ورد میرے نام دے کردا رہے، وظیفے پڑھدا رہے، تسبیحاں پڑھدا رہے، یا رسول اللہ دے نعرے ماردا رہے، اللہ اللہ رسول اللہ کردا رہے، اللہ دا پیغمبر دے اللہ دی قسم فقد ابغضنی، اس نو میرے نال دشمنی ہو گئی ہے، جس نے میرے حسین نو دشمن اپنا بنایا۔ حسین جے دا سجن ہونا ہے، محمد او دا سجن ہونا ہے، حسین جے دا دشمن ہونا ہے، محمد کریم میں او دا دشمن ہونا ہے۔ اس وقت اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے میرا اللہ اے حسین میرے دل دا چین ہما ریحانۃ من الدنیا ہما ریحانۃ من الجنہ، اے میرا اللہ دنیا دے اندر میرے واسطے خوشبو حسن تے حسین، جنت دے امبر تے پھول تے گلاب میرے واسطے حسن تے حسین۔ اس وقت مینوں انہاں نال پیار ہے، اس وقت تینوں چاولاں نال پیار ہے، تینوں پیاس لگی ہے تینوں شربتاں نال پیار ہے، تینوں سبیلا نال پیار ہے، تینوں چھبیلا نال پیار ہے، مینوں حسین نال پیار ہے۔ حسین بھی اس دن پیاسا تے حسینی بھی اس دن۔ اللہ دے پاک پیغمبر نے ویسے حضرت حسین تا شہید ہون بعد وچ اللہ دے نبی نے جدو مکے تو مدینے ہجرت کیتی آ کے روزہ رکھیا، 10 محرم دا بھی روزہ رکھیا تے 9 محرم دا بھی روزہ رکھیا۔ ویسے ہی اللہ دے پاک پیغمبر دی سنت چلی آ رہی ہے 10 محرم نو روزہ رکھنا۔ حضرت حسین محمد دے سینے تے پلے 10 محرم دا روزہ او کینے چھوڑ سکتا ہے؟ لوگ پوچھتے ہیں استاد جی دیگا پکائیے اس دیاڑے، اے چاول پکا لویے، چند بندے بلا لویے تے آپ ہی کھا لویے تے دل اپنا ہویا کھلاؤندا تے نہ لوگاں دا لا کے آدن کہ اس دن کچھ نہ کچھ ہونا چاہیے کہ سارے لوگ چونکہ کھانے پیچھے بھجدے پے ہوندے ساڈا دل لے کے اساں انہاں نوں ایتھے بلا لویے۔ جیڑا بندہ کھانے پینے دے پیچھے بھجن والا ہے اللہ دی قسم ہے اودا دین نال کوئی تعلق نہیں۔ اونوں تو اگر بلا بھی لویں تے پلیٹ کھانے تو بعد اس نے پیٹ ہی بھرنا ہے، دین تے عمل کوئی نہیں کرنا۔ اس واسطے جنہاں دی لالچ واسطے دیگاں پکاندا رہے اس تا آونا کوئی نہیں تے انجے بدعت والا ٹھپا تیرے ہوتے بھی نال لگ گیا۔ اس واسطے کوڑے روون نالوں چپ چنگی یہ کام نہیں کرنا چاہیے۔ اچھا بھائی جاگ رہے ہو، تیرا میرا حسین نال کتنا پیار ہے اور آمنہ دے لال دا کتنا پیار ہے۔ اللہ دے پاک پیغمبر فاطمہ زہرا دے گھر دے کولوں گزرن یا گھر دے کولوں گزرن تے گھر وچوں روون دی آواز آئی ہے۔ اللہ دے پاک پیغمبر نو حسن تے حسین دے روون دی آواز کنا نال ٹکرائی ہے تے محمد پاک کولوں چلیا نہیں گیا، قدم نہیں اٹھا سکیا۔ اللہ
اللہ دا پیغمبر اتھائی رک ویندا ہے ساتھیاں نو آتا ہے تھوڑی دیر ٹھہر ونجو ذرا میں اپنے نواسیاں دا حال تا ویکھی ونجاں کیوں روندے پیان جڑے ویلے اللہ دا پیغمبر گھر ویندا ہے ونجے تے فاطمہ دوزارا اپنی جگہ تے بیٹھ کے روندی پئی ہے حسن ایک جگہ تے تڑپدا پیا ہے حسین دوئی جگہ تے تڑپدا پیا ہے اللہ دے پیغمبر ون کے آدن خطبو کہ یا بنیا او میری تھی فاطمہ انہاں نہ رونا تا میں محمد نو برداشت ہی نہیں ہوندا اے اج کیوں روندے پین تے کیڑی وجہ نال پہ روندے نے اگوں فاطمہ اپنی جگہ تے روندی پئی ہے بابا میں بھی مجبور ہو گئی ہاں رونا تا میں فاطمہ نو بھی انہاں دا گوارا کوئی نہیں پر کیا کراں 7 دن تو میں بھوکی بھی ہاں 7 دن تو میں پیاسی بھی ہاں میری چھاتی خشک ہو گئی میری چھاتی دیاں نہراں خشک ہو گئیاں میری چھاتی دا دودھ پیون والے معصوماں دی خوراک بند ہو گئی ہے انہاں دے نہراں واسطے جڑا پانی جمع ہوندا ہے دودھ وہ بند ہو گیا ہے اس بنیاد تے تاں روندے پین جو جدوں میری چھاتی وچ کچھ کوئی نہیں میں انہاں نو کنجے پلاواں اللہ دے پاک پیغمبر فرمان رون لگ گئے نے کہ واہ میرا اللہ میرے خاندان تے کتنیاں وڈیاں عزمائشاں رکھ دیتی یعنی کتنے وڈے دکھ رکھ دیتے نی پر اللہ تیری تقدیر ادو شبر تے شبیر تیری تقدیر حق ادو شبر تے شبیر دا سامنے حاضر ہونا بھی حق اے میرا اللہ یہ تو اسی طرح خوش ہے تو میں محمد بھی راضی ہوں جیویں تیری تقدیر ہونی ہے انہیں سارے ضمیر دا فیصلہ ہونا ہے اللہ دے پاک پیغمبر فرماندے او میری بیٹی فاطمہ انج کر حسن نو لیا والحسین بھی نال لیا انہیں گود چپایا اللہ دے نبی نے ول پیار نال چاہ کے سینے نال چلایا جڑے ویلے سینے نال لایا نے ادو اللہ دے نبی نے نبوت علی زبان کڈی جویں معصوم بچے زبان نو ویکھ کے منہ کھلیندے نے پیاس تے بھوک دی شدت دی وجہ نال انج حسن نے منہ کھولے نبوت نے اپنی زبان اگاں کیتی حسین نے چوس لئیے اللہ دے پیغمبر نے انہوں زبان چسوا کے فاطمہ دی جھولی وچ رکھیا نے ول حسن نو زبان چسوائی نے ودا کھنے نو ہی اپنی جھولی وچ لے لے ودا کھلگن بچڑی میں تا ویندا پیاں پر تینوں تسلی دے کے ویندا پیاں اللہ دی قسم یہ تیرے گھر دے اندر سال پورا بھی کھاون واسطے کچھ نہ ہویا تے میں تینوں تسلی پہ دینا حسین تے حسن کسے اور تکلیف نال تا رو سکدے نے کدے بھوک دی وجہ نال رو سکدے کوئی نہیں میری نبوت علی زبان انہاں دی زبان نال مس ہو گئی ہے انہاں دے منہ نال ٹچ ہو گئی ہے ہن اللہ کریم انہاں دی بھوک دا علاج بھی کیتی رکھسی تے انہاں دی پیاس بھی بجھائی